میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی۔ علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ کہ رسول نانا بابا علی اجے بھی پوچھے نئے حسین کیے، گودے نبی وچ حسین پلیا۔ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء، ختم الرسل، شفیع المذنبین، امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، امت محمدیہ دیاں خصوصیات دے وچوں ایک بہت بڑی خصوصیت ہے کہ اللہ نے اس امت نو وسطیت اور اعتدال دے اتے قائم رکھیا ہے۔ وسطیت اور اعتدال یہ تمام امور وچ، چاہے انہاں دا تعلق عقیدے نال ہوئے یا احکام نال ہوئے۔ مثال دے طور تے یہود و نصارہ انہاں دے اندر وسطیت اور اعتدال نہیں سی۔ انبیاء کرام علیہم السلام دے متعلق یہودیاں دے اندر جفا موجود ہے۔ انہوں نے انبیاء کرام علیہم السلام دی تکذیب کی ہے، اور اتھوں تک کہ انہوں نے رب دے نبیاں دا قتل بھی کیتا ہے۔ اور انہاں دے برعکس جڑے عیسائی نے، انہاں دے اندر انبیاء دے نال محبت دا پہلو موجود ہے، لیکن او دے اندر غلو بہت زیادہ ہے۔ انہاں عیسیٰ علیہ السلام نال محبت تے کیتی ہے، پر عیسیٰ علیہ السلام نو رب بھی بنا لیا ہے۔ انہاں افراد و تفرید دے ماں بین اسی مسلمان ہاں، اللہ دے فضل و کرم نال اسی یہودیاں دے افراد اور نصرانیاں دی تفرید دے ماں بہن ہاں۔ نہ اسی یہودیاں دی طرح تکذیب کرنے ہیں، نہ عیسائیاں دی طرح غلو کرنے ہیں۔
اسی اللہ دے تمام انبیاء نو مننے ہاں، محبت کرنے ہاں، پیار کرنے ہاں، لیکن غلوب نہیں کرتے، نہ کسی دی تکذیب کرنے ہاں تے نہ کسی نو ودا کے رب نال ملاونے ہاں۔ پھر مسلماناں دے اندر، کلمہ پڑھنے والیاں دے اندر کئی گروہ افراد و تفرید کا شکار ہو گئے، اور کئی گروہ تے گمراہی اور ضلالت تک پہنچ گئے۔ نواصب، خوارج، جنہاں دے دل اہل بیت آل رسول دی نفرت اور دشمنی دے نال، بغض دے نال پرے ہوئے نے، اور روافض جو اہل بیت دی محبت دا دعویٰ تے کرتے نے، پر انہاں دے دل اصحاب رسول دے بغض نال پرے نے۔ طرح طرح دے طریقے اختیار کر کے اصحاب رسول دے بارے تان و تشنیع اور نعوذ باللہ تبرہ تسی ویکھدے رہندے ہو، سندے رہندے ہو۔ لیکن اسی اللہ دے فضل و کرم نال اہل السنہ اور اہل الحدیث اسی راہ اعتدال تے کھڑے، نہ اسی خوارج دی طرح اہل بیت دے نال بغض رکھنے ہیں، تے نہ اسی روافض دی طرح اہل بیت دا نام لے کے صحابہ تے تنقید کرنے ہیں۔ اسی امت مسلمہ دے وچوں الحمدللہ جو امت وسط، امت معتدل جو اللہ نے بنایا ہے، اسی انشاءاللہ اس منہج دے قائم، اور غلوب کرن تو دے اللہ نے بھی منع کیتا ہے، اہل کتاب کردے سن انہوں نے بھی منع کیتا ہے، اور یہ حکم تا حال موجود ہے، غلوب نہیں کرنا دین دے اندر۔ کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا قُلْ يَا أَهْلَ الْكِتَابِ لَا تَغْلُوا فِي دِينِكُمْ غَيْرَ الْحَقِّ وَلَا تَتَّبِعُوا مِن دُونِهِ أَهْوَاءَ قَوْمٍ قَدْ ضَلُّوا مِن قَبْلُ وَأَضَلُّوا كَثِيرًا وَضَلُّوا عَن سَوَاءِ السَّبِيلِ۔ اللہ پاک نے غلو کرن تو منع کیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایاکم والغلو فإنما ہلاک من کان قبلکم بالغلو فی الدین۔ نبی پاک نے فرمایا غلو کرن تو بچ جاؤ، کسی نو دے مقام تو فتحون تو بچ جاؤ، کیونکہ غلوے جنہیں توڑے تو پہلوں کئیاں قوماں نو تباہ کر چھڑے آئے۔ سننا تیانل نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یرانا اور نبی پاک دا کرانا، آپ دے اصحاب اور آپ دے آل بیت، اسی دوماں نال محبت کرنے آں، دوماں نال پیار کرنے آں، اہل بیت دی عزت عظمت شان اسی بیان کرنے آں، تو ایدہ اے مطلب نہیں کہ ایدی آڑ دے اندر سے آبا دی گستاخی کی دی جائے، ایدہ قطن اے مطلب نہیں کہ صحابہ کرام تے تنقید کی دی جائے۔ اگر اہل بیت دے فضائل نے تے صحابہ کرام دے بھی فضائل نے، اللہ پاک نے اہل بیت نو مقام عطا کیتا ہے تے صحابہ کرام نو بھی مقام عطا کیتا ہے۔ سننا تے اندر میں آج دے جمعے دے تھوڑے جے وقت دے اندر صحابہ کرام اور اہل بیت دے مشترکہ فضائل بیان کرنا چاہنا۔ وہ کیڑیاں خوبیاں نے جو اللہ نے اہل
بیت نو بھی عطا کیتیاں نے صحابہ کرام نو بھی عطا کیتیاں نے او مقام اللہ نے اہل بیت نو بھی عطا کیتا ہے صحابہ نو بھی عطا کیتا ہے تاکہ کسے گل دا بھلیکھا نہ رہ جائے رافضی بیان کرتے نے اہل بیت دا تذکرہ کرتے نے اسی بھی کرنے ہیں کیونکہ اہل بیت ساڑھے ایمان دا حصہ نے انہوں آڑ بنا کے کہ اسی بھی اہل بیت دی شان بیان کرنے ہیں وہ بھی اہل بیت دی شان بیان کرتے نے لہذا صرف انہاں دا مقام ہے صحابہ دا کوئی مقام نہیں اے رویہ غلط ہے اسی اہل بیت دی شان بیان کرنے ہیں کسی نو وخاؤن واسطے نہیں کسی نو سناؤن واسطے نہیں اہل بیت ساڑھے ایمان دا حصہ نے لیکن کوئی بھلیکھا نہ رہ جائے میں مشترکہ فضائل بیان کرنا چاہنا سننا دھیان نال نبی پاک دے صحابہ کرام اور آپ دے اہل بیت انہاں دے مشترکہ فضائل اللہ پاک نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اور سابقون دے اندر صحابہ بھی شامل نے اہل بیت بھی شامل نے اولون دے اندر صحابہ بھی شامل نے اہل بیت بھی شامل نے مہاجرین اندر صحابہ بھی شامل نے اہل بیت بھی شامل نے سننا تے اندر صحابہ کرام دے وچوں سب تو پہلوں حضرت ابو بکر نے کلمہ پڑھے آئے اہل بیت دے وچوں سب تو پہلوں سیدہ خدیجہ نے کلمہ پڑھے آئے سیدنا علی نے کلمہ پڑھے آئے سننا تے اندر جویں صحابہ نے ہجرت کی تھی ایویں اہل بیت نے ہجرت کی تھی اللہ پاک نے قرآن دا ایک اور مقام سننا تے اندر اللہ پاک نے فرمایا لا تجد قوما یؤمنون اللہ پاک دا قرآن سننا تے اندر لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم بروح منہ ویدخلہم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ پاک نے فرمایا سونیا یہ جڑی تیری قوم ہے یہ کیسے لوگ نے جڑے تیری عظمت دے پاروں ہر شے قربان کر دیندے نے انہاں دے ایمان پکے انہاں دیاں محبتاں پکیاں سننا تے اندر رب انہاں تے راضی اللہ تے راضی اللہ نے انہاں واسطے جنتاں تیار کیتیاں نے جتے ہمیشہ رہن گے اور اے اللہ دی جماعت نے سننا تے اندر اے دے تو
مراد نبی پاک دے صحاب بھی نے تے نبی پاک دے اہل بیت بھی نے سننا تے آنال اہل بیت دا انتخاب رب نے کیتا ہے نبی پاک دے کرانے دا انتخاب اللہ نے کیتا ہے کتھے لکھیا ہے صحیح مسلم شریف نبی پاک نے فرمایا ان اللہ اصطفیٰ کنانا من ولد اسماعیل نبی پاک نے فرمایا ان اللہ اصطفیٰ کنانا من ولد اسماعیل واصطفیٰ قریشن من بنی کنانا واصطفیٰ بنی ہاشم من قریشن واصطفانی من بنی ہاشم نبی پاک نے فرمایا اللہ پاک نے اولاد اسماعیل دے وچوں بنو کنانہ دا انتخاب کیتا ہے بنو کنانہ دے وچوں قریش دا انتخاب کیتا ہے قریش دے وچوں بنو ہاشم دا انتخاب کیتا ہے بنو ہاشم دے وچوں میرا انتخاب کیتا ہے نبی پاک دا انتخاب اہل بیت دا انتخاب نبی پاک دے کرانے دا انتخاب اللہ نے کیتا ہے تے نبی پاک دے صحابہ دا انتخاب بھی بولو بولو صحابہ دا انتخاب بھی اللہ نے کیتا ہے کتے لکھے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ اختارنی واختار لی اصحابا فجعل لی منهم وزراء وانصارا واصهارا من صبهم فعلي لعنة الله والملائكة والناس أجمعين نبی پاک نے فرمایا اللہ پاک نے منو چنیا ہے منو پسند کیتا ہے واختار لی اصحابا پھر اللہ پاک نے میرے واسطے میری جماعت دا انتخاب کیتا ہے فرمایا میرا انتخاب بھی اللہ نے کیتا ہے میری جماعت دا انتخاب میرے اصحاب دا انتخاب اللہ نے کیتا ہے اگے نبی پاک نے فرمایا فجعل لی منهم وزراء وانصارا واصحارا نبی پاک نے فرمایا میری جماعت دے وچوں اللہ نے میرے وزیراں دا انتخاب کیتا ہے نبی پاک نے فرمایا میرے وزیراں دا انتخاب کنے کیتا ہے میرے مددگاراں دا انتخاب کنے کیتا ہے میری جماعت دا انتخاب کنے کیتا ہے اور اگے نبی پاک نے فرمایا جو میرے سسرالی رشتہ دار نے چاہے میرے سسرال نے یا جنہ دا میں سسرال ہاں نبی پاک نے فرمایا اونا دا انتخاب بھی رب نے کیتا ہے اور جو میرے وزرانو میرے اصحابنو میرے مددگارانو میرے سسرالنو میرے دمادانو نبی پاک نے فرمایا برا کہ فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین او دیتے اللہ دی لعنت فرشتیاں دی لعنت اور سارے جہان دی لعنت لا يقبل اللہ یوم القیامہ منہم صرف ولا عدل نبی پاک نے فرمایا میری جماعت تے تنقید کرنے والے میرے وزارات تے میرے سسرال تے میرے دمادہ تے تنقید کرنے والے قیامت والے دن اللہ نہ انہوں کا کوئی فرض قبول کرے گا نہ انہوں کا کوئی نفل قبول کرے گا یہ بہت بڑی وعید ہے ایسے رافضیاں واسطے جو نبی پاک دے اصحاب سسرال اور دماد انہاں دا حیا نہیں کر دے
جڑے نبی پاک دے سسرال حضرت ابو بکر، حضرت عمر، حضرت ابو سفیان تے حضرت امیر معاویہ، یہ سارے نبی پاک دے سسرال نے، جڑے انہاں دا حیا نہیں کردے، نبی پاک نے فرمایا انہاں تے لعنت ہے، اللہ انہاں دا قیامت نو کوئی فرض کوئی نفل قبول نہیں کرے گا۔ تے جڑے نبی پاک دے دماداں دا حیا نہیں کردے، پاویں روافض ہون تے پاویں خوارج ہون تے چاہے نواسب ہون، جو حضرت ابو العاص، حضرت عثمان، حضرت علی رضوان اللہ علیہ مجمعین دا حیا نہیں کردے، نبی پاک نے فرمایا انہاں اتے بھی لعنت ہے، اور قیامت والے دن اللہ انہاں دا بھی کوئی فرض اور نفل نہیں قبول کرے گا۔ اہل بیت دا انتخاب بھی اللہ نے کیتا ہے، اور نبی پاک دے صحاب دا انتخاب بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل بیت دا خیال رکھن دا حکم دیتا ہے۔ کتھے لکھیا ہے؟ نبی پاک نے فرمایا ایوہ الناس فَإِنَّمَا أَنَا بَشَرٌ يُوشِكُ أَن يَأْتِيَ رَسُولُ رَبِّي فَأُجِيبَ۔ نبی پاک نے فرمایا میں ایک انسان ہاں، قریب ہے کہ میرے کو اللہ دا پیغام آ جائے، موت دا فرشتہ آ جائے، میں اپنے اللہ کو چلا جاواں۔ اے میری امت دے لوگوں، میری وصیت سن لو، نصیحت سن لو، انی تارکن فیکم الثقلین، میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے جا رہا ہاں، انہاں دا خیال رکھنا جے۔ اولہما کتاب اللہ فیہ الہدی والنور، پہلے نمبر تے اللہ دی کتاب ہے جڑے وچ ہدایت ہے اور جدے وچ نور ہے، اور دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا اہل بیتی، فرمایا دجے نمبر تے میرے اہل بیت نے اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی۔ نبی پاک نے فرمایا 3 مرتبہ فرمایا ایک کائنات دے لوگوں میرے اہل بیت دا خیال رکھیو، اہل بیت دا خیال رکھن دا حکم نبی پاک نے دیتا ہے، اہل بیت دا خیال رکھن دا حکم نبی پاک نے فرمایا میرے اہل بیت دا خیال رکھیو، تے نبی پاک نے فرمایا میرے صحابہ دا بھی خیال رکھیو۔ نبی پاک نے فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذوہم غرضا من بعدی، نبی پاک نے فرمایا او اللہ دا واسطہ جے میرے صحابہ دا خیال رکھیو، اور میرے تو بعد، میرے دنیا تو چلے جان تو بعد میرے صحابہ کرام نو تنقید دا نشانہ نہ بنایو۔ نبی پاک نے دوواں دا خیال رکھن دا حکم دیتا ہے۔ ایک حدیث میرا خیال ہے ناسبیاں اور خارجیاں واسطے وے، اور دوسری رافضیاں واسطے وے۔ اسی نہ ناسبی تے نہ خارجی، اسی کی ہاں وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ۔ اللہ
پاک نے فرمایا میں تانوں امت وسط بنایا ہے، امت معتدل بنایا ہے، نہ افراط کرتے ہو نہ تفریط کرتے ہو، نہ وعدہ کرتے ہو نہ گھاٹا کرتے ہو، نہ کسی دیاں گستاخیاں کرتے ہو، نہ کسی نو حاجت روا تے مشکل کشا پڑھاندے ہو، تسی امت معتدل ہو۔ سننا تے نال نہ سی صحابہ کرام تے تنقید کرنے نہ اہل بیت دا نام لے کے حاجت روا تے مشکل کشا مننے اسی اہل بیت اور صحابہ کرام دی او عظمت مننے جو اللہ دی چاہتے، اللہ دے رسول دی چاہتے۔ اہل بیت دا انتخاب رب نے کیتا ہے، صحابہ دا انتخاب بھی، اہل بیت دا خیال رکھن دا نبی پاک نے حکم دیتا ہے اور صحابہ دا خیال رکھن دا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل بیت دے طریقے تے چلن دا حکم دیتا ہے۔ نبی پاک نے فرمایا قریب ہے کہ میں دنیا تو چلا جاواں لیکن تواڈے اندر میں دو چیزاں چھڈ کے جا رہے ہاں، انہاں دے پیچھے چلیو۔ ایک اللہ دی کتاب حبل ممدود من السماء الی الارض، ایک اللہ دی کتاب، اللہ دی رسی ہے جو آسمان تو زمین تک پھیلی ہوئی ہے۔ دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا اطرت اہل بیت، میری اطرت میرے اہل بیت نے۔ قرآن پیچھے چلے ہو، اللہ دی کتاب پیچھے چلے ہو، میرے اہل بیت پیچھے چلے ہو۔ کنے فرمایا؟ نبی پاک نے۔ اگر ہدایت تے رہنا چاہتے ہو تے میرے اہل بیت دے بولو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دے بھی پیچھے چلن دا حکم دیتا ہے۔ کتے لکھیا ہے؟ نبی پاک نے فرمایا علیکم بسنتی، ذرا اونچی کہہ دو یہ کہنا ہے تڑی توجہ کتے وے، دھیان کتے وے، توجہ دے نال سنیا کرو، دھیان دے نال سنیا کرو، محبت دے نال سنیا کرو، گوڑے چھڑ کے سنیا کرو، ہے تے ہر والے موت واسطے تیار رہا کرو۔ کوئی پتہ نہیں جمعہ پڑھن آئے ہیں اٹھ کے جانا ہے کہ نہیں، کیوں بھائی؟ ہر والے موت واسطے تیار رہا کرو۔ پرسوں قاری صاحب دی موت نے تے سانو ہلا کے رکھ دیتا ہے۔ بیگم کوٹ چوک دے اندر پرسوں 23 محرم دی سالانہ فضائل صحابہ کانفرنس میں تقریر کر رہا سا۔ میری تقریر دے دوران محترم قاری عبد المتین اصغر صاحب رحمت اللہ علیہ، ادو حافظہ اللہ سن، تشریف لے آ رہے سن، آ کے میرے پیچھے بیٹھ گئے۔ تقریر تو بعد میں انہوں نے ملیا، میں انہوں دے حال احوال پوچھے، انہوں نے میرا حال احوال پوچھیا، گلاں باتاں ہوندیاں رہیاں، کٹھے بیٹھے سا۔ بعد اندر قاری صاحب تقریر کر رہے نے، عظمت صحابہ بیان کر رہے نے، قرآن پاک دی آیت پڑھی ہے تے فوراً اللہ دے کول چلے گئے تھے۔ کو پتہ ہے کہ تقریر کرنا آئے نے واپس جانا ہے کہ نہیں؟ کو پتہ ہے بھی تقریر شروع کر لئیے ختم کرنی ہے کہ نہیں؟ کھڑا سونا انجام ہے۔ اللہ ساڑھا بھی خاتمہ بالایمان کر دے، اللہ قرآن پڑھ دیاں، نماز پڑھ دیاں، عبادت کر دیاں موت نصیب فرما۔ قیامت رو اللہ پوچھے گا نا کہ قاری صاحب کی کر دے آئے ہو، جو دنیا تو آئے ہو کی کر دے آئے ہو؟ کی کہنے کے قاری صاحب؟ اللہ قرآن پڑھدا آیا صحابہ دی شان بیان کردا آیا۔ تو نبی پاک نے فرمایا بندہ جیسا حالت جو فوت ہوندا ہے اسے حالت چھوڑدا ہے، قرآن پڑھ دے فوت ہوئے۔ آخری لفظ کی سی؟ رب العالمین نے فرمایا ہے، آخری الفاظ انجی کہیں دے قیامت نو اٹھن گے۔ رب العالمین نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ انج
کہندے ہی اٹھ گیا سی حیران اور پریشان ہو گئے بالکل ٹھیک ٹھاک چنگے پلے اٹھ کے تقریر شروع کیتی ہے تے میت چک کے اسی سٹیج تو تھلے اتاری ہے کوئی پتہ نہیں جے بڈھیاں ہونا ہے کہ نہیں کوئی پتہ نہیں بیمار ہونا ہے کہ نہیں اس واسطے موت لیے ہر وقت تیار رہا کرو اور پھر ہر وقت باوضو رہن دی کوشش کریا کرو پھر جو اللہ دے گھر وچ آ جاؤ تے بڑی محبت نال پیا کرو سننا تے آن نال گل کی ہو رہی سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے اہل بیت دے پیچھے چلے ہو کامیاب ہو جاؤ گے نبی پاک نے فرمایا میرے صحابہ کرام دے پیچھے بھی چلے ہو کتے لکھے آئے علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین نبی پاک نے فرمایا میری سنت نو لازم پکڑو تے میرے خلفاء نبی پاک دے جو خلفاء نے نبی پاک نے فرمایا میری سنت اور میرے خلفاء راشدین دی سنت لازم پکڑے ہو ہدایت پا جاؤ گے سنت اندر اہل بیت اور صحابہ کرام انہاں دے فضائل نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کرانہ اور نبی پاک دا یارانہ نبی پاک دے اہل بیت دی تطہیر دا رب نے اعلان کیتا ہے اور صحابہ کرام دی تطہیر دا بھی اہل بیت دی تطہیر دا اعلان ہے ساری کائنات نو پتہ ہے ہر مکتبہ فکر دے مولوی اے آیات پڑھ دے نے کہ اہل بیت دی تطہیر دا اعلان ہے ایدہ مطلب اے نہیں کہ صرف اہل بیت دی تطہیر ہے صحابہ دی تطہیر نہیں صحابہ دی تطہیر دا بھی اعلان ہے جنہ صرف ایہو آیات پڑھی تے ایہو سنائی انہاں کیا پانچ تن پاک اسا دوجی آیات بھی پڑھی ہے اس تو اسا کیا سب تن پاک صرف پانچ تن پاک نہیں جڑا تن نبی پاک دے نال لگ گیا اوہ تن پاک اہل بیت دی تطہیر دا اعلان وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اہل بیت دی تطہیر دا اعلان رب نے کیتا ہے تے صحابہ کرام دی تطہیر دا اعلان بھی کتھے لکھے آئے کتھے لکھے آئے پڑھایا تو آج تک اہل بیت دی تطہیر والی آیت سنی ہے صحابہ دی تطہیر دا اعلان بھی رب نے کیتا ہے تانوں رافضی نہیں سنان گے کون سنان گے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا جنہاں نو اللہ پاک نے امت معتدل بنایا ہے امت وسط بنایا ہے سننا تے اندر صحابہ کرام دی تطہیر دا اعلان اللہ پاک نے فرمایا اِذْ يُغَشِّيكُمُ النُّعَاسَ أَمَنَةً مِّنْهُ وَيُنَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ
اور کدی مولویاں خیال نہیں کیتا لیوتہرکم اوتھے اللہ پاک نے فرمایا اہل البیت لیوتہرکم ایتھے آکیا وینزل علیکم من السماء ماء لیوتہرکم میں قربان جاواں صحابہ دی تطہیر دا اعلان وَيُنَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ بِهِ وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَىٰ قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ سننا تیان نال نبی پاک دا کرانا نبی پاک دا یرانا میں نال نال جوڑ کے بیان کرا صحابہ کرام بھی پاک نے تے بولو آل بیت بھی پاک اور صحابہ کرام بھی صرف 5 تن پاک نہیں بلکہ سب تن پاک سننا دھیان نال اہل بیت اور صحابہ کرام دے فضائل گلاں یاد رہنا ساریاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل بیت دے بغض نو نفاق دی نشانی آکھے آئے اہل بیت دی محبت نو رب دی محبت دا معیار قرار دیتا ہے اسی طرح صحابہ کرام دی محبت تے صحابہ کرام دے بغض نو بھی مومن دے ایمان اور رب دی محبت دا معیار قرار دیتا ہے سننا تیان نال سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اے اہل بیت نے کہ نبی پاک نے فرمایا میرے بارے کہ علی لا یحبکا الا مومن ولا یبغضکا الا منافق علی جرا تیرے نال محبت کردا ہے پکا مومن ہے جڑا تیرے نال بغض رکھدا ہے منافق ہے اہل بیت نال محبت کرنے والا مومن تے بغض رکھنے والا بولو تے صحابہ کرام نال بھی محبت رکھنے والا مومن تے بغض رکھنے والا نبی پاک نے فرمایا لا یحبہم الا مومن فلا یبغضهم الا منافق آپ انصاری صحابہ دی ایک جماعت دا ذکر کرنے سن نبی پاک نے فرمایا جو انہاں نال محبت کرے گا وہ مومن ہے جو انہاں نال بغض رکھے گا وہ منافق ہے سننا تیان نال اہل بیت اور صحابہ کرام اہل بیت دے وچوں ایک ہستی نو نبی پاک نے اپنے جسم دا ٹکڑا آکھے آئے تے صحابہ کرام دے وچوں میں ایک ہستی نو نبی پاک نے اپنے جسم دا حصہ آکھے آئے اہل بیت دے وچوں نبی پاک دی پیاری اور لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا کہہ دیو رضی اللہ تعالی عنہ اہل بیت وچوں عظیم ترین ہستی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نبی پاک نے فرمایا فاطمہ تو بضعۃ منی فاطمہ میرے جسم دا حصہ ہے فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے نبی پاک نے اہل بیت دی ایک ہستی نو اپنے جسم دا حصہ آکھے آئے تے صحابہ کرام دے وچوں نبی پاک نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیادہ الیمنا حاضری یاد عثمان نبی پاک نے صلح حدیبیہ دے موقع دے اپنے ہاتھ سجے نو چکیا نبی پاک نے فرمایا اے میرے عثمان دا ہاتھ فرمایا میرا ہاتھ میرے عثمان دا
کہ جڑا میرا ہاتھ ہے میرے عثمان دا، اے میرے عثمان دا ہاتھ ہے، میں قربان جاواں۔ نبی پاک نے فرمایا جڑا میرے اہل بیت نال بغض رکھے اللہ او دے نال بغض رکھے۔ نبی پاک نے فرمایا من ابغضا، نبی پاک نے فرمایا من ابغضا فقد ابغضانی، من ابغضانی، جنہیں میرے اہل بیت نال بغض کیتا سمجھو نے میرے نال بغض رکھیا، جنہیں میرے نال بغض رکھیا انہیں اللہ نال بغض رکھیا۔ تے صحابہ کرام دا تذکرہ کردیا نبی پاک نے فرمایا من ابغضہم فببغضی ابغضہم، جنہیں میرے صحابہ کرام نال بغض رکھیا سمجھو انہیں میرے نال بغض رکھیا۔ سنن تے نال نبی پاک نے فرمایا جڑا اہل بیت نال محبت کرے او دے نال اللہ محبت کرے۔ من احب حسنن و حسینن احب اللہ، نبی پاک نے فرمایا جو حسن و حسین نال محبت کرے اللہ او دے نال محبت کرے۔ اسی طرح نبی پاک نے فرمایا صحابہ کرام دا ذکر کر کے من احبہم احبہ اللہ، جو میرے صحابہ نال محبت کرے او دے نال اللہ محبت کرے۔ صحابہ دے فضائل، آل بیت دے فضائل یہ جو جوڑ کے سنائے گا تے تانوں وہابی سنائے گا، کیونکہ اسی امت نو تقسیم نہیں کرتے، اسی تفرقے بازی دے قائل نہیں، اسی لڑائیاں کراؤن دا ٹھیکہ نہیں لیا، اسی امت دے اتحاد دے دائیاں اور ملک دے امن دے خیر خواہاں۔ سن لو تے آنل صحابہ کرام اور آل بیت دے مشترکہ فضائل بیان کرے گا تے اہل حدیث ہی بیان کرے گا۔ سننا تے آنر اہل بیت دے وچوں نبی پاک نے اہل بیت دی ایک ہستی نو شہادت دی خوشخبری سنائی ہے تے صحابہ کرام نو بھی شہادت دی۔ بولو بولو بولو، اہل بیت دے وچوں نبی پاک نے فرمایا حدثنی جبریل ان الحسین یقتل بشط الفرات، نبی پاک نے فرمایا سلسلہ سیادی حدیث ہے کہ منو جبریل نے دسیا ہے کہ تواڈے نواسے حسین نو تواڈے نواسے حسین نو فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا۔ نبی پاک نے اہل بیت وچوں عظیم ہستی حضرت حسین دی شہادت دی خوشخبری سنائی ہے تے صحابہ کرام دی شہادت دی خوشخبری۔ صحیح البخاری نبی پاک احد پہاڑ تے کھڑے پہاڑ ہلیا، نبی پاک نے فرمایا اسکن یا احد فانما علیک نبی و صدیق و شہیدان، نبی پاک نے فرمایا احد ٹھہر جا، تیرے اتے ایک اللہ دا نبی ہے، ایک صدیق ہے اور دو شہید نے، حضرت عمر تے حضرت عثمان نو شہادت دی خوشخبری سنائی ہے۔ سننا تے آنال نبی پاک نے اہل بیت نو نام لے لے کے منع کرو انہاں، چپ کر جو، نبی پاک نے اہل بیت دے نام لے لے کے جنتیاں خوشخبریاں سنائیاں، میرا علی جنتی ہے، میری فاطمہ جنتی ہے، میرا حسن جنتی ہے، میرا حسین جنتی ہے، تے صحابہ کرام نو بھی نام لے لے کے خوشخبریاں سنائیاں، کیونکہ آپ خوشخبریاں دین واسطے آئے۔ یا ایوہ النبی انا
ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. نبی پاک نے اہل بیت نو نام لے لے کے خوشخبریاں سنائیاں جنت دیاں تے صحابہ کرام نو ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ و زبیر فی الجنہ و سعد فی الجنہ و سعید فی الجنہ و عبد الرحمن بن عوف فی الجنہ و عبیدہ بن الجراح فی الجنہ. میں قربان جاواں صحابہ اکرام اور اہل بیت دیاں عظمتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اگر اہل بیت دی جنت دی سرداری دا اعلان کیتا ہے تے صحابہ اکرام دی بھی. نبی پاک نے فرمایا اہل بیت دے بارے ان الحسن والحسین سیدہ شباب آل الجنہ. میرے حسن تے حسین جنتی نوجواناں دے بولو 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 جنتی جواناں دے سردار نے. نبی پاک نے صحابہ دے بارے فرمایا ابو بکر و عمر دے بارے فرمایا حاضان سیدہ قول اہل الجنہ اہل الجنہ الاولین والآخرین الا النبیین والمرسلین. نبی پاک نے فرمایا میرے ابو بکر تے عمر جیڑے جنت وچ جان کے وڈیری عمر دے لوگ جانا تے سارے جوان ہو گئی ہے پر جڑے دنیا تے وڈیرے ہو کے فوت ہون گے نبی پاک نے فرمایا جو جوانی وچ فوت ہو گئے انہاں دے سردار جنت وچ حسن و حسین ہون گے. جو وڈیرے ہو کے فوت ہون گے جنت وچ انہاں دے سردار میرے ابو بکر و عمر ہون گے. صحابہ کرام دے بھی فضائل نے اور اہل بیت دے بھی فضائل نے. سننا تے آنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اہل بیت دے وچوں حضرت علی دے بارے فرمایا من کنت مولاہو فعلی مولاہو. جدا میں مولا او دا علی مولا جدا میں دوست او دا علی دوست. صحابہ کرام دے وچوں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ مخاطب کر کے نبی پاک نے فرمایا اے زید انت اخونا و مولانا. زید تو ساڈا بھائی بھی ہے ساڈا مولا بھی ہے. سننا تے اندر اہل بیت دے وچوں نبی پاک نے ایک ہستی نو علم امامت عطا کیتا ہے. جنگ تبوک دا موقع ہے نبی پاک نے فرمایا لا اوتین ہذہ الرایۃ غدا یفتح اللہ علی یدیہ. نبی پاک نے فرمایا غزوہ تبوک دے موقع غزوہ خندق غزوہ خیبر دے موقع تے جنگ خیبر دے موقع تے نبی پاک نے فرمایا اے میرے صحابہ کل میں اس بندے نو علم امامت چنڈا عطا کراں گا جنوں اللہ خیبر دا فاتح بنا دے گا. اگلے دن نبی پاک نے او چنڈا علم امامت حضرت علی نو عطا کیتا ہے. صحابہ اکرام دے وچوں ایک بندے نو نبی پاک نے منصب امامت عطا کیتا ہے. کتے لکھیا ہے نبی پاک نے فرمایا مرو ابا بکرن فلیصلی بالناس. نبی پاک نے فرمایا یا باللہ ذالک والمسلمون. میں کی کراں ابو بکر تو علاوہ رب کسے نو مصلی امامت تے پسند ہی نہیں کرتا. سننا تے آمنال نسبت الانبیاء اللہ نے اللہ پاک دے نبی نے اہل بیت وچ
وچوں ایک بندے دی نبی وال نسبت کر کے فرمایا حضرت علی نو فرمایا نبی پاک نے فرمایا اے میرے علی انت منی بمنزلت ہارون من موسیٰ الا انہو لا نبی بعدی تو میرے نزدیک انجے جویں موسیٰ دے نزدیک ہارون سی جویں موسیٰ دا پرا ہارون سی ایویں علی تو میرا پرا ہے پر موسیٰ دے نال ہارون لگ کے نبی بن گیا تو نبی نہیں بن سکتا کیونکہ میرے تو بعد نبی کوئی نہیں علی تیرا مقام انجے جویں موسیٰ نال ہارون نبی بن گیا تو نبی نہیں بن سکتا کیونکہ میرے تو بعد نبوت دا دروازہ بند ہے صحابہ اکرام دے وچوں نبی پاک نے ایک ہستی دی نسبت ایک نبی وال کر کے فرمایا لو کان بعدی نبیان لکان عمر الا انہو لا نبی بعدی میرے تو بعد عمر دا مقام انجے جے نبوت دا دروازہ کھلا ہوندا میرے تو بعد عمر نبی بندے پر میرے تو بعد نبوت دا دروازہ بندے نبی کوئی نہیں سننا تے آنال اہل بیت دے وچوں خجے تے بڑے فضائل ٹائم مک گیا ہے ٹائم مک گیا ہوں تے میں نا ورکے کھل دے جا رہے سن اہل بیت اور صحابہ کرام دی عظمتاں پوچھنیاں نے تو ساڑھے ورگے فقیرانو پوچھو ناسبی اور خارجی امت نو لڑان والے پاکستان دے اور اس امت دے دشمن نے اسی جوڑن والے ایک دا نا لے کے عظمت بیان ہو جائے ایدہ مطلب دوسرے دی نفی ہے اے ہو جائے تصر دین دینے کہ نبی پاک نے حسن حسین جنتی جوانہ دے سردار کیا لہذا اور کیا دی شان ہی نہیں حضرت علی نو آ مقام بیان کیتا اور کہے دا منصب ہی نہیں ساریاں دی عزت عظمت مقام اپنی جگہ مسلم ہے ہن میں تواڈے وچوں ایک بندے دا نام لے لواں اے دا مطلب میں تجھے دی توہین کر رہا میں ملک عبد الرشید دا نام لے لواں اے دا مطلب طارق چیمے نال میری کوئی محبت نہیں طارق چیمے دا نام لے لواں حافظ انور صاحب نال میری کوئی محبت نہیں حافظ انور صاحب دا نام لے لواں میاں عبد القدیر صاحب نال کوئی محبت نہیں میاں صاحب دا نام لے لواں حاجی ابراہیم صاحب نال کوئی محبت نہیں حاجی صاحب دا نام لے لواں حاجی سلیمان نال کوئی محبت نہیں ایک دا نام لین دا مطلب اے وے بھی دوجے نال پیار ہی نہیں اے اپنی اپنی جگہ ساریاں دا درجہ ہوندا ہے پر محبت اور پیار وچ سارے کٹھے ہو میں انہیں ایک او آیت بنا آخر تے جدے وچ اللہ پاک نے ذکر کیتا ہے پھر درجے ساریاں دے اپو اپنی جگہ تے پر سارے ہی جنتی نے کیا دیو ہم تاڑے جو کہہ دا نا لواں کہہ دا نا لواں کئی ایسے میرے پیچھے جمعہ پڑھنے والے جنہاں دا ساری زندگی میں نا نہیں لیا کی مطلب انہاں نال محبت نہیں میں تو کہنا یا اللہ جنہیں میرے نال محبت کرنے والے نے اللہ سارے نال محبت کر اور صحابہ اکرام دے وچوں کچھ شخصیات دے تذکرے اور نام موجود نے صحابہ دی تعداد 1.5 لاکھ ہے کئی صحابی ایسے نا جنہاں ساری زندگی تو نا ہی نہیں سنیا تو کی مطلب وہ صحابی جنتی نہیں نا لین دا تذکرہ کرن دا مطلب یہ نہیں ہوندا بھی تجھے دا مقام نہیں سننا تے آنر اللہ پاک نے فرمایا وَلِلَّهِ مِيرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَا يَسْتَوِي مِنْكُمْ مَنْ أَنْفَقَ مِنْ قَبْلِ الْفَتْحِ وَقَاتَلَ أُولَئِكَ أَعْظَمُ دَرَجَةً مِنَ الَّذِينَ أَنْفَقُوا مِنْ بَعْدُ وَقَاتَلُوا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ اللہ پاک نے فرمایا لا يستوي منكم من انفق من قبل الفتح
اگرچہ تواڈے وچوں سارے برابر نہیں، کچھ سابقون نے، کچھ اولون نے، کچھ مہاجرین نے، کچھ انصار نے، کئیاں نبی پاک نال مارا کھادیاں، کئیاں نبی پاک نال کاروبار چھڈے، کئیاں سب کچھ قربان کیتا، کئیاں شہادتاں پیش کیتیاں، اگرچہ ساریاں دا رتبہ برابر نہیں، پر اللہ پاک نے فرمایا جیڑا میرے نبی دے لڑ لگ گیا ہے، جنہیں میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے، جنہیں میرے پیغمبر دا دیدار کر لیا ہے، وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَىٰ، رب آندا سارے ہی جنتی نے، سارے دی محبت بھی لازم ہے، امت دے اتے سارے دا دفاع بھی، پاویں صحابہ ہون تے پاویں آل بیت ہون، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں نوکری ساری عمر اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ کہ رسول نانا بابا علی اجے بھی پوچھے نئے حسین کیے، گودے نبی وچ حسین پلیا۔